آ جا ایدھر آ جا یار۔ کنویں پت آ اوئے؟ السلام علیکم۔ ایہہ کنویں پت آ؟ ہاں؟ صبح دی؟ گڑ کیویں دیندے آ؟ یار، 180 روپے دکان تے دیندے آ، تسیں 200 سانوں۔ جے لین آئیے تاں ملاوٹ تاں نئیں کوئی وی ایہدے چ؟ نہیں جی، اسیں ملاوٹ نہیں کردے۔ ایہہ کماد مل لیا کے پیڑدے آ؟ مل جی۔ اچھا، من گنیاں چوں کنیاں روہ نکلیا ہوندا؟ اک پیپا؟ بن گئی کہ ہن آپاں کی بناؤنا؟ نہیں، نہیں، بن گئی۔ بس کہ بس۔ ہاں؟ بس تازہ گڑ سوا دیو۔ آہ ویلنا جی ایہناں دا، آہ ویلنا، آہ فیڈر تے لایا ہویا، آہ تیل والا ڈرم رکھیا ہویا۔ ایتھے گنے رس پیڑدے آ ایہہ۔ ایہہ گڑ ہور چیز اے، کمال ہولا اے۔ کیہڑا؟ آہ جیہڑا۔ آہ جیہڑا باہروں لے کے آیا؟ نہیں، آہ جیہڑا اے۔ جیہڑا کالا جیہا؟ آہ جیہڑا بورے چ کڈھیا۔ اچھا، جیہڑا بورے چوں کڈھیا۔ ایہہ پت چوں کنے کلو نکلیا ہوندا گڑ؟ نکلے ہونے کوئی 10، 12 کلو، بہتا 16، 17۔ تے کنے پیپیاں دی پت پاؤندے آ؟ چونہہ دی۔ چونہہ دی۔ چلو ودھیا ہو گیا۔ چلو ٹھیک آ، دیکھ چل کے توں یار۔ آ گیا یار۔ آ جا، آ جا۔ اچھا، ایتھے آ؟ اچھا، چلو ٹھیک آ جی۔ فیر ہن آہ رقبہ دیکھن آئے آں جی اسیں، ماڑا جیہا دیکھ لئیے۔